الرحمن الرحیم قد افلح من تزکا وذکر اسم ربہ فصلی صدق اللہ العظیم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اللہم رب زدنی علما امداد کن نظرا جو غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما دروشی بآواز بلند پڑھ لو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ۔ حمد و صلاۃ کے بعد میرے نہایت ہی واجب الاحترام بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، عزیز بچوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ و مغفرہ۔ اللہ تعالیٰ دی لا تعداد بے حد حمد و ثناء، جس رحمان و رحیم نے سن و شرف المخلوقات بنا کے اپنے پیارے حبیب پاک صاحب الاولیاء آقا انعامدار مدنی تاجدار عرب و عجم فخر آدم و بنی آدم ڈبے دا منہ مڑا یا ان کو ہم مڑا ہادی کل فخر رسول احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی امت وچوں پیدا فرمایا۔ درود اور سلام ہون آپ دی اہل بیت و طہار اتے جو طیب و طاہر نے، جنہ دے نال پیار کرن والا، محبت رکھن والا جنتی ہے، بغض رکھن والا جہنمی ہے۔ اللہ رب العالمین دی بارگاہ دے اندر دعا ہے کہ سانو سادات کرام، اہل بیت کرام اپنے نیک برگزیدہ مقبول صالح بندیاں دا ادب و احترام کرن دی توفیق عطا فرمائے۔ جڑی آیت مبارکہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے، اللہ رب العالمین نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دامن کرم دا صدقہ حق بات بیان کرن دی توفیق عطا فرمائے۔ اساں سارے نو سن کے سنا کے عمل دی عدت استقامت دی توفیق عطا فرمائے۔ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا قد افلح من تزکا، فرمایا کہ جس انسان نے پاکیزگی حاصل کی تھی، پاک ہو گیا، اللہ رب العالمین نے انہوں گناہوں تو پاک تے صاف فرما دیتا۔ یہ بہت بڑی کامیابی ہے، یہ بہت بڑی کامیابی ہے۔ اج رمضان المبارک دا آخری جمعۃ المبارک ہے، جمعۃ الوداع ہے، اور تسی جان دیو کہ رمضان شریف دے جاندے ہی اسا گناہاں تے جناب شیر ہو جانے ہیں، لوگ گناہاں دے اندر پھر ملوث ہو جاندے نے، شراب دے دور چلن لگ پیندے نے۔ استغفر اللہ، کئی مسلمان بھی ایسے نے کہ انہوں نے نا عید پڑھن تو پہلے جناب شراب اپنے گھر لے آ کے رکھی ہوندی، عید پڑھن تو بعد انہوں نے کام ہوندا ہے۔ حالانکہ شراب نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ تمام گناہاں دی جڑ جڑی ہے نا وہ شراب ہے۔ بولو کی یہ گناہاں دی جڑ شراب ہے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ جس مسلمان نے شراب پیتی وہ انہوں اتنا گناہ ملے گا جس طرح انہیں اپنی ماں دے نال، اپنی پھپھی دے نال بدفعلی کی تھی۔ یعنی استغفر اللہ، کوئی بھی نہیں ہے ایسا عمل کرے گا کہ ایمان والا بندہ ہوئے جناب وہ شراب پیوے اور پھر جناب انہوں اتنا گناہ ہوئے، اللہ تعالیٰ سب نو اس لعنت و محفوظ فرمائے۔ یعنی بڑے بڑے تاج اچھل جاندے نے، برج الٹ جاندے نے جناب، پہلی صف دے اندر سجدیاں تے سجدے کرنے والے، پھر وہ جمعے والے دن بھی لب دے، بولو جمعے والے دن بھی لب دے۔ یعنی رمضان شریف دے اندر
حالانکہ نیکی کرنا کوئی مشکل تو نہیں سی، شیطان جکڑ دیتا جاتا ہے، بندہ نیک عمل نہیں کرے گا تو کی کرے گا؟ یعنی مزہ تے تا ہے نا کہ رمضان دے بعد بھی بندہ رحمان دا بندہ بن کے زندگی گزارے، رمضان دے بعد بھی بندہ رحمان دا بندہ بن کے زندگی گزارے۔ حضرات محترم، کیونکہ اللہ رب العالمین دا قرآن فرما رہا ہے، فرمایا کہ ایمان والے وہ ہیں جو ہمیشہ نماز پڑھتے ہیں، جو ہمیشہ نماز پڑھتے ہیں۔ فرمایا کہ نماز ہی نہیں پڑھتے بلکہ ہمیشہ نماز بھی پڑھتے ہیں، اپنی نماز دی حفاظت بھی کرتے ہیں، اپنی نماز دی۔ اور اللہ دا قرآن فرما رہے ہیں، خالق کائنات رب قدیر پروردگار عالم نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا، یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ ولا تتبعوا خطوات الشیطان۔ خالق کائنات دا فرمانے کہ رب العالمین دا قرآن فرما رہا ہے، اے ایمان والے اسلام دے اندر پورے پورے داخل ہو جاؤ۔ فرمایا شیطان دی پیروی نہ کرو، اے نہیں کہ ایک مہینہ جڑا ہے وہ اللہ رب العالمین دے واسطے تے 11 مہینے جڑے نے شیطان دے واسطے وقف نہ کرو، شیطان دی پیروی نہ کرو۔ حضرات گرامی، اس طرح تے فصلی بٹیرے دے اندر اور رمضان دے نمازی دے اندر کوئی فرق نہیں رہے گا، کیونکہ جدو فصل پک دیئے تے دونوں یہاں دمک دینے۔ نوکر چنگا ہوئی ہے جڑا ہر ویلے اپنے مالک دی فرما برداری کرے، نوکر چنگا ہوئی ہے جڑا ہر ویلے اپنے مالک دی، بولو بولو، اپنے مالک دی فرما برداری کرے، ورنہ خود گرد قرار پائے گا۔ کسے بھی کم دی بندہ عادت بنا لوے وہ کم ہوندا رہندا ہے۔ بندیاں نے سون دی عادت بنائی ہے، ہن بھی کئی ایسے نے جڑے ستے نے۔ حضرات گرامی یاد رکھنا، اے دنیا دے تندے جڑے نے ختم ہون والے نے، اے دنیا دیاں گنجلاں جڑیاں نے اے پوریاں ہون والیاں نے۔ اللہ رب العالمین دی بارگاہ دے اندر چکن واسطے اپنے کام نو چھڑ کے جدو اسی چکاں گے اللہ دی بارگاہ دے اندر حاضری دیاں گے، خالق کائنات رب قدیر پروردگار عالم دی مدد بھی شامل ہو جائے گی، اللہ بھی راضی ہو جائے گا تے کام بھی پورا ہو جائے گا۔ کیونکہ جدو بندہ کوشش کرتا ہے تے یقیناً اللہ رب العالمین دا قرآن فرما رہا ہے، فرمایا والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا۔ فرمایا جڑے میرے ول آن دی کوشش کر دینے میں انہاں دے واسطے راہ آسان کر دینا وا۔ یارو جے دے واسطے رب راہ آسان کرے، جے دے واسطے رب راہ جڑا ہے وہ کشادہ کر دے وے، کھلا کر دے وے، او دا رستہ شیطان بھی روک نہیں سکتا۔ معلوم ہویا کہ بندہ اگر کوشش کرے تے بڑے تو بڑا کم کر لیندہ ہے، جے نماز دی کوشش کرے تے او کیوں نہ پڑھی جاوے گی۔ شاعر نے بڑی پیاری ترجمانی کی تھی، کہندہ ہے کہ بندہ چاہے تے کی نہیں کر سکدا، ویلا منیا تنگ تو تنگ رانجا تخت ہزاریوں ٹرے تے سہی، پیراں ہیٹھ سیالاں دا چنگ آندا۔ اس واسطے فرمایا کہ اس واسطے فرمایا کہ اے ایمان والیو اسلام دے اندر پورے پورے داخل ہو جاؤ۔ یہ نہیں کہ کدی نماز پڑھ لی کدے نہ پڑھی، کدی روزہ رکھ لیا کدے نہ رکھیا۔
فرمایا کہ اسلام دے اندر پورے پورے داخل ہو جاؤ، شیطان کی پیروی نہ کرو، تے بندے نو شیطان دا بھائی نہیں بننا چاہیے، مدینے والے دا غلام بننا چاہیے۔ بولو بولو، مدینے والے دا غلام بننا چاہیے۔ بزرگان دین فرماندے نے، آج جمعۃ الوداع ہے، بزرگان دین فرماندے نے کہ اگر رمضان المبارک دا آخری جمعہ جڑا نا، آخری جمعہ اسی نو کی کہنے، جمعۃ الوداع، جمعۃ الوداع یعنی آخری جمعہ، بزرگان دین فرماندے نے کہ اگر رمضان المبارک دا آخری جمعہ جمعۃ الوداع تے شوال المکرم دا پہلا جمعہ جڑا نا وہ جمعۃ النتیجہ ہے، وہ جمعۃ النتیجہ ہے، یعنی پتہ چلتا ہے کہ رمضان شریف دے اندر کیڑا پاس ہویا ہے تے کیڑا فیل ہویا ہے۔ بولو کیڑا پاس ہویا ہے تے کیڑا فیل ہویا ہے، کیونکہ رمضان المبارک دے اندر تے جناب عبادت کرنے کو مشکل ہی نہیں سی۔ رمضان المبارک دے بعد تسی اس چیز دا اندازہ لگا لو کہ آج چاند رات دی خوشی دے اندر جناب رات جاگدیاں جاگدیاں کئیاں بندیاں دی صبح فجر بھی رہ جانی ہے، کئیاں بندیاں دی صبح فجر بھی، تے عید دی نماز دے اندر بھی انہوں نے بڑی مشکل دے نال حاضر ہونا ہے۔ حضرات محترم، یعنی نبی کریم علیہ السلام نے فرمایا کہ عید الفطر دی رات نو جڑا بندہ عبادت و ریاضت دے اندر گزارے گا، اللہ دی بارگاہ دے اندر چکے گا، خالق کائنات دے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جس دن کوئی سایہ نہیں ہوئے گا، اللہ رب العالمین اس آدمی نو جنہیں عید الفطر دی رات عبادت دے اندر گزاری ہوئے گی، اللہ اپنے عرش دا سایہ عطا فرما دے گا۔ اونچی کہہ لو سبحان اللہ، اللہ اپنی عرش دا سایہ عطا فرما دے گا۔ تو آج جمعۃ الوداع ہے، بولو آج جمعۃ الوداع ہے۔ قرآن پاک دی آیت مبارکہ میں تلاوت کیتی ہے، اللہ رب العالمین دا قرآن فرما رہے کہ قد افلح من تزکا، فرمایا کہ جس نے اللہ کا نام لیا اس نے کامیابی پائی، جس نے اپنے آپ کو پاک کیا، پاکیزگی اختیار کی، اس نے کامیابی پائی۔ بولو اس نے کامیابی پائی۔ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ جڑا بندہ اپنے گناہوں تو توبہ کرے گا، اور پتہ نہیں یہ جمعہ زندگی دے اندر پھر سانو نصیب ہونا یا نہیں ہونا، یہ گھڑیاں پھر زندگی دے اندر آنیاں نے کہ نہیں آنیاں، جڑا بندہ اپنے گناہوں تو توبہ کرے گا، نبی کریم علیہ السلام نے فرمایا کہ وہ گناہوں تو انجی پاک ہو جائے گا جویں انہیں کدی گناہ کیتا ہی نہیں، جویں انہیں کدی گناہ، بلکہ مثال دے کے مدینے دے تاجدار نے فرمایا، سرکار نہ مثالاں دے کے سمجھاندے سن جویں بچیاں نو سمجھائی دا نا اسی، سرکار نے اپنی امت نو بچیاں دی طرح سمجھایا ہے۔ فرمایا کہ جویں بچہ پیدا ہون والا پہلے دن جدو بچہ دنیا تے آندا ہے گناہوں تو پاک ہوندا ہے، فرمایا کہ جڑا میرا امتی گناہوں تو توبہ کرے گا وہ اس بچے دی طرح ہو جائے گا، وہ گناہوں تو اس بچے دی طرح پاک ہو جائے گا جس طرح بچہ دنیا دے اندر پہلے دن آیا ہے۔ اور امام الانبیاء مدینے دے تاجدار نبی کریم علیہ السلام نے فرمایا، حضرات گرامی کیونکہ بندہ جدو گناہ کرتا ہے گناہاں دی دلدل دے اندر پھنس جاتا ہے، حضرات گرامی گناہ کرن دی وجہ دے نال بندے دا دل جڑا ہے زنگ آلودہ ہو جاتا ہے، دل تے ایک نقطہ لگا دیتا جاتا ہے، ایک کالے رنگ دا نقطہ لگا دیتا جاتا ہے، جدو دوبارہ گناہ کرتا ہے پھر کالے رنگ دا نقطہ لگا دیتا جاتا ہے۔ ایتھوں تک کہ مدینے دے تاجدار نبی کریم علیہ السلام نے فرمایا کہ دل جڑا ہے زنگ آلودہ ہو جاتا ہے، لیکن توبہ جڑی ہے، توبہ رب العالمین دی رحمت دا ایسا پانی ہے کہ جدو بندہ گناہاں تو توبہ کرتا ہے اللہ رب العالمین بندے دے گناہاں نو معاف فرما دیندا ہے۔ پھر رب العالمین اپنے بندے دے جدو بندہ اللہ دی بارگاہ دے اندر استغفار کرتا ہے، گڑ گڑاندا ہے، اپنی جبین نیاز نو اپنے رب دی بارگاہ دے اندر چکاندا ہے، پھر رب العالمین اپنے بندے دے گناہاں دے پہاڑاں نو نہیں ویکھدا بلکہ اپنی رحمت دی بہار نو ویکھدا ہے۔ تکبیر، اللہ، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، تاجدار ختم نبوت، زندہ باد زندہ باد، تاجدار ختم نبوت، زندہ باد زندہ باد، تاجدار ختم
खातिम नबूवत जिंदा लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक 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 यार। हज़रात गिरामी जो बंदा अल्लाह की बारगाह के अंदर गिड़गिड़ांदा है, तौबा करता है, अल्लाह अपने बंदे दे गुनाहां नूं नहीं वेखदा, ओदे पहाड़ा जैसे गुनाहां नूं नहीं वेखदा, बल्कि अल्लाह अपनी रहमत दी बहार नूं वेखदा है। इस वास्ते ईमान वालियां दी निशानी है वो अल्लाह दी बारगाह दे अंदर अपने वास्ते भी इस्तिगफार करदे ने, जेड़े दुनिया तो जा चुके ने, जेड़े पिछे गुजर चुके ने, उन्हां दे वास्ते भी अल्लाह दी बारगाह दे अंदर दुआ करदे ने। खालिक़े कायनात दा कुरान फरमा रहा है, रब्बना ग़फ़िर लना वाली इख़वानिना अल्लज़ीना सबक़ूना बिल ईमान। यानी ईमान वाले दी निशानी है कि अपने वास्ते भी दुआ करदा है, ते जेड़े गुजर चुके ने उन्हां दे वास्ते भी बोलो बोलो तो सही, उन्हां दे वास्ते भी। हज़रात गिरामी इस वास्ते ये ज़िंदगी जड़ी अल्लाह ने सानू अता फरमाई है, इस ज़िंदगी के अंदर अपने गुनाहां तो तौबा करनी चाहिए। बल्कि इमामुल अंबिया मदीने दे ताजदार नबी करीम अलैहिस्सलाम ने इरशाद फरमाया, अपने हर दिन नूं आखिरी दिन समझ के गुजारिया कर, पता नहीं ये दिन फिर तेरी जिंदगी के अंदर आवे या ना आवे, जदों रात पै जाए आखिरी रात समझ के गुजारिया कर, पता नहीं ये रात जड़ी है फिर जिंदगी के अंदर आवे या ना आवे। फरमाया कि अपनी हर नमाज नूं आखिरी नमाज पढ़, आखिरी नमाज समझ के खुशू खुदू दे नाल अल्लाह दी बारगाह दे अंदर चुकया कर, अल्लाह दी बारगाह दे अंदर तौबा करया कर, इस्तिगफार करया कर, क्योंकि मौत साडी जिंदगी जड़ी है ये गैर यकीनी है, लेकिन कयामत यकीनी है, मौत भी यकीनी है। सुभान अल्लाह। कयामत भी यकीनी है तो मौत भी, बोलो बोलो, ये जिंदगी गैर यकीनी है। इस जिंदगी दे वास्ते ना असी ये नशेबो फरार दे वास्ते गर्मियां आ जान, हुण गर्मियां आ रही ने तो असी जनाब अपने जड़ा गर्मी के अंदर लिबास पहनना है वह असी बंदोबस्त करने, बोलो करीदा है कि नहीं। सर्दियां आ जान तो सर्दियों के मुताबिक असी इंतजाम करीदा है, लिबास का इंतजाम करीदा है, मकान का इंतजाम करीदा है, लेकिन ये पता नहीं होंदा कि ये लिबास पाना सानू नसीब होना है या नहीं होना, इस मकान के अंदर रहना नसीब होना है या नहीं होना। जदों इस जिंदगी जड़ी गैर यकीनी है वो वास्ते असी इन्ने इंतजामात करने तो मौत यकीनी है, कयामत यकीनी है, तो वह जड़ा 50,000 साल का एको दिन होएगा वो वास्ते असी तैयारी नहीं करते, वो वास्ते असी तैयारी नहीं करते। तैयारी करनी चाहिए, बोलो तैयारी करनी, हर मुसलमान को तैयारी करनी चाहिए। अल्लाह का कुरान फरमा रहे हैं, फरमाया कि वज़ाका रस्मा रब्बी ही कद अफलाह मन तज़क्का वज़ाका रस्मा रब्बी ही फसल्ला। फरमाया कि जिन्हें अपने रब का नाम लिया ना अल्लाह उन्होंने पाकीज़गी अता फरमा देगा। देखो अल्लाह ताला अपने बंदे ते कितना रहीम है, कितना करीम है कि जड़ा उहदा नाम लवे अल्लाह उन्होंने पाकीज़गी। अल्लाह का कुरान फरमा रहे हैं ना, फरमाया कि वज़ाका रस्मा रब्बी फसल्ला, जिन्हें अपने रब का जिक्र किया, जिन्हें नमाज पढ़ी अल्लाह उन्होंने पाकीज़गी अता फरमा देगा। ये अल्लाह का बंदे ते कितना करम है कि बंदा अल्लाह का जिक्र करे और अल्लाह दी नमाज पढ़े, अल्लाह की बारगाह के अंदर चुके तो अल्लाह अपने बंदे नूं पाक फरमा देंदा है। और ईमान वाला पाक हुंदा है, बोलो ईमान वाला पाक हुंदा है। तो पाकी किस वजह के नाल नसीब हुंदी है कि अल्लाह का जिक्र करन दे वास्ते नाल नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दा कलमा पढ़न की वजह के नाल। हज़रात गिरामी जिस बंदे ने पढ़े ला इलाहा इल्लल्लाहु मुहम्मदुर रसूलुल्लाह, हज़रात गिरामी ये कलमा वो अजीम कलमा है कि इनू पढ़िया बगैर बंदा अल्लाह की बारगाह के अंदर कबूल नहीं हो सकता। इनू पढ़िया बगैर हज़रात गिरामी कोई भी अमल जड़ा है अल्लाह की बारगाह के अंदर कबूल नहीं होता। ये वो कलमा शरीफ है हज़रात गिरामी जिहदे पढ़न दे नाल बंदे की जिंदगी के अंदर एक अजीम इनकलाब बर्पा हो जाता है। बल्कि इंज कह लो कि वो कलमा है जड़ा काफर नू मुसलमान कर देंदा है, ना पाक नू पाक कर देंदा है,
جہنمی نو جنتی بنا دیندا ہے جڑا اللہ دے عذاب دا مستحق ہووے اونوں اللہ دی رحمت دا سزاوار کر دیندا ہے اس واسطے سلطان العارفین فرماندے نے کہ کلمے نال میں نہاتی توتی کلمے نال میں نہاتی توتی تے کلمے نال وے آئی کلمے نے پڑھیا میرا جنازہ کلمے نے پڑھیا کلمے دی وجہ نال جنازہ پڑھے جاندے نا جنہیں کلمہ نہیں پڑھیا انہوں تے ساڑ دیندے نے سوڑ دیندے نے پتہ نہیں کی کر دینے کلمے نے پڑھیا میرا جنازہ تے کلمے گور سہائی معلوم ہویا اللہ دے قرآن تو پتہ چلے اللہ دے ذکر دی وجہ دے نال نماز پڑھن دی وجہ دے نال توبہ استغفار کرن دی وجہ دے نال اللہ رب العالمین پاکیزگی عطا کرتا ہے کیونکہ اللہ دا قرآن فرما رہا ہے انما المشرکون نجسون فرمایا بے شک مشرک جڑے نے کافر جڑے نے وہ پلیت نے لیکن ایمان والیاں دی نشانی ہے فرمایا وہ پلیت نہیں جڑا میرا ذکر کرنے والا ہے میرے نبی دا کلمہ پڑھنے والا ہے میرے نبی دے نال پیار کرنے والا ہے وہ پلیت نہیں بلکہ وہ پاک ہو جاتا ہے حضرات گرامی سلطان العارفین فرماندے نے اگر کوئی بندہ کافر ہے وہ اپنے آپ نہر دے اندر نہا لویں نہر دے اندر نہا لویں دریا دے اندر نہا لویں جتنا ہو سکے سمندر دے اندر غوطے لا لویں جتنا ہو سکے اعلیٰ تو اعلیٰ وہ صابن استعمال کر لویں اعلیٰ تو اعلیٰ خوشبوواں استعمال کر لویں حضرات گرامی لیکن پاک نہیں ہو سکتا بزرگ فرماندے نے اگر صدق دل دے نال وہ اللہ دی بارگاہ دے اندر عرض کرے لا الہ الا اللہ محمد الرسول اللہ صدق دل دے نال اگر کلمہ شریف دا ورد کرے گا جنوں سمندر پاک نہیں کر سکیا خوشبوواں پاک نہیں کر سکیاں صابن پاک نہیں کر سکیا کلمہ شریف دی وجہ دے نال وہ پاک ہو جائے گا اس واسطے اسی کہنے ہیں کہ اس کلمے دے راز نے انہیں ڈب دے بیڑے پڑھ لو جنہوں نے آندھا ہے کلمہ شریف دا ورد کر لو انہیں ڈب دے بیڑے انہیں ڈب دے بے سانو دسیا نبی پیارے نے پڑھو لا الہ لا الہ دنیا دے آئے ہیں حضرات گرامی اور بندے نو سوچنا چاہیے بندے دی زندگی دا مقصد کی ہے اسی کدی سوچیا نہیں کہ موت اور زندگی نو اللہ رب العالمین نے کیوں پیدا فرمایا ہے اللہ دا قرآن پڑھن دے بعد پتہ چلتا ہے کہ اللہ رب العالمین نے اس زندگی نو نہ تے جناب دنیا دے مال و دولت دے واسطے پیدا کیتا ہے اور نہ ہی بلند و بالا مکانات تعمیر کرنے واسطے پیدا کیتا ہے نہ ہی بہت بڑا چودھری بن واسطے پیدا کیتا ہے بلکہ 29واں پارہ اللہ دا قرآن اعلان کر رہے ہیں فرمایا تبارک الذی
बियदिहिल मुल्क व हुवा अला कुल्लि शैइन कदीर अल्लज़ी खलक़ल मौत वल हयात लियब्लुवकुम अय्युकुम अहसनु अमला। फरमाया मौत और जिंदगी इस वास्ते बनाइए ताकि तुहाडा पता चल सके तुहाडे चो अच्छे अमल करने वाला केड़ा है, चंगे अमल करने वाला केड़ा है। हज़रात गिरामी मालूम होया अल्लाह रब्बुल आलमीन ने इस जिंदगी नू खान पीन वास्ते पैदा नहीं कीता। अगर कोई कहे कि मैं खान पीन वास्ते दुनिया ते आया वां ते यारो डंगर भी खांदे ने, बल्कि कई कई बंदियां दी खुराक कई बंदियां दी खुराक कोई डंगर खा जाता है। अगर कोई कहे कि मैं ते दुनिया दे अंदर बहुत बड़ा जनाब चौधरी बनना है, तो अबू जाल जड़ा है अहले अरब दा बहुत बड़ा चौधरी सी, लेकिन आखिरत दे अंदर वो जहन्नम दा बालन बढ़ेगा। अगर कोई कहे कि मैं ते दुनिया दे अंदर बड़ा नाम कमाना है, बड़ी दौलत इकट्ठी करनी है, हज़रात गिरामी कारून भी बहुत बड़ा दौलतमंद सी, लेकिन आखिरत दे अंदर वो जहन्नम दा बालन बढ़ेगा। यारो ये जिंदगी नू अल्लाह ने क्यों बनाया है? अल्लाह दा कुरान फरमा रहा है वमा खलक़तुल जिन्ना वल इंसा इल्ला लियाबुदून। ऊंची कह लो सुभान अल्लाह। फरमाया कि मैं तू ना बड़का मार, तेरी मेहरबानी है, थोड़ा हौली कम रख, फिर समझ नहीं आती ना किसी ने, या तो बाहर चले जा। फिर फरमाया कि मैं जिन्ना ते इंसानां नू अपनी इबादत दे वास्ते बनाया है, जिन्ना नू भी अपनी इबादत दे लई, इंसानां नू भी अपनी इबादत दे लई। यारो इहदे अंदर शक नहीं कि दुनिया भी बंदे दी जरूरत है, लेकिन किसी नू थोड़ी मिल गई, किसी नू बहुती मिल गई। याद रखना दुनिया दी बेरगबती तो ते गुजारा हो जाएगा, दुनिया दे यार सज्जन नाराज हो जान ये गुजारा हो जाएगा। लेकिन अगर मदीने दे ताजदार इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम नाराज हो गए, जिस नबी दा तू कलमा पढ़ने वाला है, अगर वो नाराज हो गए तो फिर गुजारा नहीं होएगा। हज़रात गिरामी ये वक़्त है जड़ी सावां दी माला चल रही है, शायर ने बड़ी प्यारी तर्जमानी की है, कहता है कि ए वेला मुड़ नहीं आना। पिछली दफा कितने लोग साढ़े नाल सन, हुण सानू नज़र नहीं आ रहे। ए वेला मुड़ नहीं आना ना संगता प्यारियां लालो मदीने वाले सोने संग यारियां। ए वेला मुड़ नहीं आना ना संगता प्यारियां लालो मदीने वाले सोने संग यारी इंज लानी चाहिए जिवें बाबा खादम हुसैन रिजवी साहब ने लाई है सरकार दे नाल ते उन्हां दे पुत्रां ने लाई है। हुण भी जनाब उन्हां दे नाम तो जनाब मुसीबतां चलदे पए ने। ए वेला मुड़ नहीं आना ना संगता प्यारियां लालो मदीने वाले सोने। आज तारे खत्म नबूवत, आज तारे खत्म नबूवत, आज तारे खत्म नबूवत। अच्छा फिर बंदे ना सोचते हैं कि पता नहीं असी इत्थे आए तो बस यहो दुनिया की जिंदगी अगे कोई हिसाब किताब नहीं जनाब, बस कमा लिया खा लिया सौ गए तो मर गए। इस तरह नहीं, जानवर भी इंज ही करते हैं। बोलो जानवर भी, लेकिन इंसान और जानवर के अंदर बड़ा फ़र्क है। बोलो इंसान और जानवर के अंदर बड़ा फ़र्क है। साढ़े को पुछो नहीं है जो असी जिंदगी गुजार रहे हैं ना कि इस जिंदगी को किवें गुजारिया, किहड़े किहड़े जनाब कामां दे अंदर तू अपने हत्थां नूं खर्च किया, किवें किवें जुबान चलाई ते कित्थे कित्थे अपने पैर लैके गया। ये सारे जनाब अज़ा बोलणगे। बोलो ये सारे अज़ा
بولن گے. اس واسطے عاشق ترجمانی کرتا ہے کہ ایویں نہ وقت لگاوی چنگے کوئی عمل کماوی مالک نے پوچھنا عمراں کیویں گزاریاں مالک نے پوچھنا کیویں گزاریاں لالو مدینے والے سونے سنگ یاریاں لالو مدینے والے. اس واسطے حضرات گرامی جڑا نبی دا غلام ہے انہوں کوشش کرنی چاہیے کہ اپنی نمازاں دی پابندی کرے, قرآن دی تلاوت دی پابندی کرے, روزیاں دی پابندی کرے, اللہ دی بارگاہ دے اندر جھکدا رہے. حضرات گرامی ایمان والا جڑا ہے نبی دا غلام جڑا ہے انہوں چوڑیاں نہیں ہونا چاہیے, غرور نہیں کرنا چاہیے, انہوں تکبر نہیں کرنا چاہیے, برے کلمات برے الفاظ نہیں بولنے چاہیے. حضرات گرامی انہوں اپنے جناب گڈی دے پیچھے تے رشکے دے پیچھے اے بھی نہیں لکھوانا چاہیے کہ اجڑتے گئے پر چس بڑی آئی ہے. یہ بھی نہیں لکھوانا چاہیے کہ ملک دے تے دو ہی شوق نے, سونی گڈی تے سونے لوگ, رانے دے تے دو ہی شوق نے, میے دے تے دو ہی شوق نے, سونی گڈی تے سونے لوگ. بلکہ اگر تو نبی دا غلام ہے, اگر اللہ نے تینوں گڈی دیتی ہے, اگر کچھ لکھوانا چاہنا ہے تے لکھیا کر کہ میں نبی دا غلام, میرے تے دو ہی شوق نے کہ زندگی اسلام دے اندر ہووے, موت ایمان دے اندر ہووے. زندگی ختم نبوت زندہ آباد, ختم نبوت. بہرحال پوچھ ہونی ہے, بولو پوچھ, لیکن جڑا نبی دا غلام ہے انشاءاللہ بچ جائے گا. بولو انشاءاللہ, کیونکہ اوتھے پینی ہے جا کے بہت مشکل, اوتھے عملاں دی سخت پر چول ہووے, اوتھے کم نہیں یارو سفارشاں دا, پورا عمل اوتھے تکڑی تول ہووے, ہر ایک دے سامنے آ جانا, جو بھی منہ بولیا کوئی بول ہووے, او دے کولو فرشتیاں کی پوچھنا, او جڑا بیٹھا حضور دے کول ہووے. چھڑ جانا ایتھے رہنا کسے نہیں, بولو ایتھے رہنا کسے نہیں. وارث شاہ نے بڑی پیاری ترجمانی کیتی ہے. آپ فرماندے نے کہ کچی کند نو کلر دا روگ لگا, کسے روز نو او مکان ہے نہیں, بچہ کھیل دا کھودی جو منڈ اتے ہو, کسے روز نو او نہ
روز جاندا بوئے پیڑیاں دے کسے روز نو او انسان ہے نہیں وارث شاہ ایک دن آمنیے کسے روز نو اے جہان ہے نہیں اس واسطے زندگی دا پتہ کونی بولو زندگی دا پتہ کونی تے جے زندگی اللہ نے عطا فرمائی ہے تینوں اللہ تے اللہ دے رسول دی محبت دے اندر گزارنا چاہیے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں اداواں دے اندر گزارنا چاہیے پتہ نہیں کیڑی ادا اللہ نو پسند آ جائے تے زندگی دا مول پہ جائے زندگی دا مول پہ جائے اج جمعۃ الوداع ہے اللہ دی بارگاہ دے اندر عرض کرو کہ یا اللہ ساڑے پچھلیاں گناہاں نو معاف فرما اور یا اللہ اسی آئندہ توبہ کرنے ہاں کہ رمضان المبارک دے اندر جڑیاں ساڑے کولوں غلطیاں کوتاہیاں ہو گئیاں روزے نہیں رکھے گئے تراویحاں نہیں پڑھیاں گئیاں آئندہ جو رمضان آئے گا تے اسی انشاءاللہ روزے پورے رکھاں گے نماز تراویح بھی ادا کریں گے اپنے گناہاں تو اسی توبہ کرنے ہاں اور اچھے اعمال کرن دی اسی کوشش کریں گے تے جڑے بندے تہجد پڑھدے نے الحمدللہ صبح جنہوں نے تہجد ادا کیتی ہوئے گی انہوں نے دعا کیتی ہوئے گی اور صبح بھی جدوں رات نو عبادت کرو تے ایہی دعا کرنا کہ یا اللہ جے میں اج دی رات عبادت دی توفیق دیتی ہے تہجد دی توفیق دیتی ہے اگر 2 نفل پڑھنے ہیں تے یا اللہ رمضان المبارک دے بعد سانو 4 نفل پڑھن دی توفیق عطا فرمائے اللہ تہاڈی تے میری حاضری قبول فرمائے سنتاں ادا فرما رہو اللہ